تم نے اپنے 100 کی خاطر ایک مسلم کی عزت کو لوٹتے دیکھا، تمہیں جرت نہیں پڑی کہ میں کہوں تم ادھر کیا کرنے ہیں۔ آج کا اگر جمعہ تم نے اپنے دل میں رکھا تو تمہیں بڑی غیرت ملے گی، بڑا سکون ملے گا، اور تمہیں پتہ چلے گا اصل اسلام کیا ہے۔ یا ایھا الذین آمنوا ادخلوا فی السلم کافہ۔ یہ حسن سوسائٹی جتنے بیٹھے ہیں، میرے چاند عمر صاحب آئے اور دوست احباب آئے، سبھی سے میں کہوں گا، جتنے میرے یہ دوست آئے ہیں سننے، آج کا جمعہ اپنے دلوں میں لکھ لو۔ ہاندی پاویں تم نے ایک تاویں ایتھے کھلونا، ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا۔ کہندا جبریل بی بی مریم تو رونا، بی بی رو رہی ہے، ہائے میرے جال کے قصر سلطان میرے جال کے سامنے بیٹیاں کھڑی کر کے پھول پیش کرتے ہو کہ برات پہ پھول پھینکو، سامنے لڑکے ہیں، سامنے دولے کے یار ہیں، ساری لڑکیاں پھول پھینکو۔ ہائے افسوس، ان مردوں کا استقبال کرنے کے لیے تمہارے پاس مرد نہیں، ان لڑکوں کا استقبال کرنے کے لیے تمہارے پاس لڑکے نہیں، ان کا استقبال کرنے کے لیے تمہارے پاس بوڑھے نہ رہے۔ تم نے جوان لڑکیاں کھڑی کر دی، تم نے جوان لڑکیوں سے کہا اس برات کا استقبال کرنا ہے۔ آندیے پاویں تم نے ایک تاویں ایتھے کھلونا، ہو جا کنڈیتا میرے سامنے تو ہونا۔ کہندا جبریل بی بی مریم تو رونا، میں ملکہ آدمی نائی۔ آندے نے تو روئی کیوں؟ آندی ہے میرے خالو دی عزت بڑی ہے، میریو بیٹیوں باپ دی چٹی داڑھی دیکھیا جائے، ماں دے چٹے تولے دیکھیا جائے، شریکاں چ وسنا بڑا اوکھا ہوندا، شریکے چ رہنا بڑا اوکھا ہوندا ہے، عزت نہ رہنا بڑا اوکھا ہوندا ہے۔ جس باپ کے بڑھاپے میں، جس دور میں بیٹی اپنے ہونے والے دوست کے ساتھ دوڑ جائے، باپ مسجد کی اگلی سب کا نمازی نہیں رہتا، ماں شریکے میں نہیں رہتی، مکان بیچ جاتے ہیں، سوسائٹیوں سے نکل جاتے ہیں، محلوں سے نکل جاتے ہیں، اپنوں سے دور چلے جاتے ہیں، زندگی دے ساہ پورے کر دینے۔ میری بیٹیوں قرآن پڑھے آج، سورت مریم پڑھے آج، انہاں ماپیاں نے تانوں بڑی محنتاں پالے، بڑی محبتاں پالے، خود بھوکے رہ کے تانوں کھوایا ہے، خود پیڑے کپڑے پا کے تانوں سونے کپڑے پوائے نے۔ روندیاں ویکھ شریک وی بوئے ٹولے دے، بن ماواں دے کبھی ٹکڑے کھولے دے، اپنی ماواں والی تھاں کوئی لیندا نہیں، اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے، اپنی باپ ماں والی تھاں کوئی لیندا نہیں، اتلے منوں تے ہر کوئی پترا کہہ لیندے۔ ہٹے پرانے کپڑے تن تے پاندیے، بھکھیاں رہ کے لوکو پتر جاندیے، ودے کٹی جے مل جاوے تے کھاندیے، بادشاہ وال لاڈ آپ لڈاندی ہے، ٹھنڈے سال لوگ کھانے پہ جاتے، جد ماپے قبری ڈیرے لا لیندے، تتے سالن پھر کرن والا کوئی لبدا نہیں، ماواں کو کوئی پت دے نخرے چکدا نہیں،
नदी नैना चो इंजो बन के वगदी बाबे आवाज तुझे सुनी लगदी रोते हमें के शरीक भी बुए बोल दे बिन मावा दे कावी टुकड़े खोल दे मेरियो बेटियों मां दा मान तोड़िया जे बाप दा मान तोड़िया जे भरा दा मान तोड़िया जे बरादरियां रुल जांदियां जे तेरे 2 मिनट किसे लड़के कोल बैठ नाल भरा कतल हो जाणगे बाप पिंड छड़ जाएगा। आज कितनी बेटियों के सताए माँ बाप कब्रों में पड़े। दोस्तों में ऐसे नजर उठा के बात नहीं कर सकते। इन बच्चों की वजह से कितने भाई हैं जो मजलिस में सर उठा के बात नहीं कर सकते। तुम्हें इसलिए माँ बाप ने जमा था, तुम्हें इसलिए पाला था कि तुम बड़े होकर उनको जीने के काबिल न छोड़ो। अपने मुंह से निकाल कर लुकमा तेरे मुंह में डाला कि तुम मुझे बरादरी में जीने के काबिल न छोड़ो। ये खालू है, बाप दुनिया से जा चुका है। बोलो कहां जा चुका है? दुनिया से जा। मरियम दा माना आबिदा जाहिदा नावी मरियम बनी मरियम ही गई। पता की आंदी है भावे तूने कतावी इथे खलोना हो जा कंडीता मेरे सामने तो होना। कहंदा जबरील बीबी मरियम तो रोना मैं मलका आदमी नाई मैं आप नहीं आया मैनू अल्लाह कलाया है। मैं आप नहीं आया मैनू अल्लाह कलाया है। मैं दे जावा पुत्र उन्हें आदर फरमाया है। आखदी मरियम मैं ना अकद कराया है किवें जनांगे बच्चे ताई। आंदी वे वीर मैं आया नहीं गल सुनने वाली शेख गुलाम मंसूर साहब जिन्हें बैठे जे लफज बड़ा बड़ा सुनिया जे ध्यान अल्लाह जानदा बड़ा ईमान वाला जुमला लरा पल्ले बन लो। बीबी पाक बैठियां ने जमुना दी सामने खड़े ने बड़ा जुमला ईमान वाला है जे अज समझ जावे ते पल्ले बन ले बड़ा बड़ा जुमला है। आंदे ने बीबी मैं जबरील हां मैं फरिश्ता है मैं इंसान नहीं आया ऐ सामने खड़ी है ना इन्ने बैठे जे बड़ा बड़ा जुमला ध्यान ना सुनिया जे ये बीरा सामने खड़ी है। आंदियां इत्थे गल करना भी मुनासिब नहीं। जिन्ने लड़के बैठे जे किन्ने बैठे जे जेड़े अल्लाह जानदा है नबी सारी सारी रात 2-2 3-3 घंटे गल्लां करदे जे 5-5 घंटे गल्लां करदे जे अल्लाह नबी सुनिया जे ध्यान नाल जेड़े शादी तो पहले गपशप करदे जे शरीयत ने निकाह तो पहला ये मलाला तक पैगाम पहुंचा दो। तुम कहती हो पार्टनरशिप में भी जिंदगी गुजार सकते हो। तेरे इस्लाम ने ते गैर महरम ते दूर दी गल है अजे मंगनी हुई है। शरीयत आंदी है जब तक निकाह ना होवे लड़की मंगेतर ना भी गल नहीं कर सकती। ये तुम्हारे घर की शरीयत होगी ना। ये इस्लाम किसी की लौंडी नहीं है कि जिस तरफ लगाए लग जाए। ये इस्लाम किसी के घर की बांदी नहीं है कि जिधर लगाओ लग जाए। ये इस्लाम किसी की लौंडी नहीं है कि जिधर रखो ये खड़ी हो जाए। ये इस्लाम इज्जत रखता है, इस्लाम मकाम रखता है, इस्लाम गैरत रखता है, इस्लाम कुव्वत रखता है। वल्लाहु गालिबुन अला अमरिही वलाकिन्ना अक्सरन्नासि ला यअलमून। तबारकल्लज़ी बियदिहिल मुल्क व हुवा अला कुल्लि शैइन कदीर वसिअ कुर्सियुस समावाति वल अर्द। अल्लाह की कुर्सी जमीन और आसमानों का हाथा किए। इस्लाम तो कंट्रोल वाला मजहब। और हाथ खड़े करके कहें इंशाल्लाह इस्लाम गालिब आके रहेगा। हाथ दोनों हाथ खड़े इस्लाम गालिब। इस्लाम गैरत वाला मजहब। ये तो बगैरती खत्म करने के लिए आया।
یہ تو بے حیائی ختم کرنے کے لیے آیا ہے، یہ تو بیٹی کی عزت محفوظ کرنے کے لیے آیا ہے، یہ ماں کی عزت محفوظ کرنے کے لیے آیا ہے۔ یہ ملالہ کہتی ہے کہ یہ حق نہیں دیتا، لو یہ بیٹیوں کو عزت اسلام دیتا ہے، ماں کو عزت اسلام دیتا ہے، باپ کو عزت اسلام دیتا ہے، استاد کو عزت اسلام دیتا ہے، شاگرد کو عزت اسلام نے دی، آقا کو عزت اسلام نے دی، نوکر کو عزت اسلام نے دی، ملک کو عزت اسلام نے دی، عبادت خانے کو عزت اسلام نے دی، مولوی کو عزت اسلام نے دی، نمازی کو عزت اسلام نے دی۔ اس سے بڑی عزت کیا ہے؟ ایک ارب پتی ہے، ایک کرائے پہ رہتا ہے، صف میں کٹھے کھڑے کر دی، ایک کی صف میں کھڑے ہو گئے محمود و عیاض، نہ کوئی بندہ رہا نہ کوئی بندہ۔ یہ اسلام کی عزت نہیں۔ ادھر چاچا منشا گوپے راہو چودھری بندہ ایتھے کھڑا ہوئے نال ہو دے، عام جا بندہ کھڑا ہے تو جرت نہیں کر سکتا کہ بازو پکڑ کے پیچھے کرے کہ بھئی تم ادھر کھڑے ہو جاؤ۔ ادھر سعودی بادشاہ کھڑا ہوتا ہے، اس کے ساتھ عام آدمی کھڑا ہو جائے، بادشاہ کی جرت نہیں ہے کہ میرے ساتھ کیوں کھڑا ہے۔ اس سے بڑی کوئی عزت دے سکتا ہے؟ عزت بتاؤں؟ آؤ میں بتاؤں عزت کیا دی ہے۔ یہ ملالہ کو کیا پتا ہے کہ اسلام نے کیا عزت دی ہے؟ قرآن کہتا ہے اِنَّ فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا، نبی کریم بتا کر کے مکہ مکرمہ پہنچے، نبیاں دا سردار ہے، رسول ہاشمی ہے، امام الانبیاء نبیاں دا سردار ہے، کملی والا محبوب ہے، امام الانبیاء ہے، نبیاں دا سردار ہے۔ مکہ پتا ہو گیا، امام الانبیاء بیت اللہ چ کھڑے، فرمایا آئینہ بلال، میرا بلال کہاں ہے؟ آئینہ بلال، انا لبیک یا سیدی یا رسول اللہ، لبیک یا سیدی یا رسول اللہ، یا سیدی یا حبیب اللہ۔ میرے نبی کریم کھڑے نے، امام الانبیاء کھڑے نے، میرا چند زمان گنجر امام الانبیاء کھڑے نے، بیت اللہ ہے۔ میرے نبی فرماندے بلال کہاں ہے؟ میرے نبی دا بلال پچھلیاں صفوں چپ رہتے آیا، جی یا سیدی یا رسول اللہ، حبیبی یا رسول اللہ، حکم ہوئے۔ فرما بلال آج پیچھے رہ گیا، کہندہ سونیا میں سوچیا میں حبشی غلام ہے تے میری کیا اوقات ہے، آج چودھری ابو سفیان جیسے لوگ مسلمان ہو گئے، اور میں سوچیا بلال نو آج کنے یاد رکھنا ہے۔ حملی والے نے فرما بلال آج چھت کعبے دی ہوئے گی، تلیاں میرے بلال دیا ہون گیا، اور ساری دنیا نیچے کھڑی ہوگی، اور بلال آج کعبے کی چھت پہ کھڑا ہو کر اذان کہے گا۔ یہ ہے اسلام۔ اس ملالہ کو کیا پتا ہے کہ اسلام نے کس کس کو کتنی عزت دی ہے؟ یہ جتنا مجمع ہے، مرکز بڑا بڑا ہے، ان کو میرا پیغام ہے، آج میں تمہیں پیغام دے رہا ہوں۔ انہیں ذرا دھیان عرض کرنا چاہ رہے ہیں، بڑا بڑا جملہ کہنے لگا ہے، میرے مدنی کریم آقا نو ماننے والوں، میری بہناں بھی دھیان نہ سن، میرے میرے دھیان نہ سن۔ اللہ جانتا ہے بی بی مریم سامنے کڑیاں نے، اس زمین تے بیٹھی اللہ قرآن بنا دیتا۔ بولو کی بنایا؟ قرآن بنا دیتا ہوں۔ اب ایکنا ذرا دھیان ہے، یہ پارٹنرشپ کی بات کرتی ہیں، ایتھے جناب نبی سن لو دھیان دینا، اللہ جانتا ہے، سنیا جے میری پہنا بھی دھیان نہ سن، میرے میر بھی دھیان نہ سن۔ حضرت جناب شعیب نبی نے تیج بیٹھے نے، جوان بیٹیاں نے تے بکریاں ٹھلیاں نے، نبی اللہ در ہون لگ پیا، اکھاں ڈولن لگ پیاں نے، ہنجو ڈگن لگ پینے تے جوان بیٹی
کول آئی تے آن کے کی کہندی ہے سنیا جے دھیان نال وے بابا کیوں ہویا ہے اللہ جاندا دے میں ویکھیا نال دے کمرے چ پتر ستے ہون کدی باپ نو پوچھیا نہیں ابا جی اج خیر تے ہے نا 900 میل تے 200 میل تے ایتھوں لیل پر ویاں ایتھوں میرا چور کھانے ویاں ایتھوں فیصلہ آباد ویاں ہون ایتھوں میرا گجرانوالے ویاں ہون گرمولے ورکا ویاں ہون میرے میرا نشہرہ ورکا ویاں ہون ننکانہ صاحب ویاں ہون فون کر دیا ابو راتی مینوں نیند نہیں آئی میں پوچھا میرا بابا خیر نال ہے کہ نہیں یہ 200 میل تو سفر نہیں کر دیا فون کر کے پوچھ دیا اج میرا بابا خیر نال ہے کہ نہیں گل بڑی وڈی کر لگا ہے جوان بیٹیاں نے انج اپنے بابے بلائیاں نے آندیاں کی نے سنیا جے دھیان نال جوان بیٹیاں نے اپنے بابے پر بیٹھیاں نے ہنجو وگدے پے نے وے بابا کیوں رویا ہے آندے نے بیٹیاں اکھاں جواب دے گیا بکریاں چاروں والا پتر پانی تے تیاں اونچ جوان نے تے جوان بیٹیاں کپڑے دا پلو پکڑے اپنے بابے دیاں ہنجو صاف کر دیاں وے بابا اے رون دی کیڑی لوڑ جے پت نہیں تے کی ہویا اسی پت بن کے وکھا دیاں گیاں بڈا باپ شعیب تے پت کوئی نہ بے اولاد دی قبر تے جایا کر ہوندا جاندا کدی دعا ہی منگایا کر بے اولاد دی قبر تے نشانی رکھایا کر بڈا باپ شعیب تے پت کوئی نہ پیاں دیاں بکریاں چار دیاں بھلا شعیب دا نہیں سے دل کردا چکھا لذت ایس بہار دیاں ان کون پوچھے تو کی کردا اے تے مرضیاں رب غفار دیاں اج میں ہاتھ جوڑا پورے جمعے چ بے اولاد نو کدی نہ کہیں تیرا کنے کھانا ہے او لوکو تیری یہ گل نو تیر بن کے وج جانی ہے اے سیدھی عرش والے نو نشانہ ہے یخلقو ما یشاء یہب لمن یشاء ناسم و یہب لمن یشاء ذکور او یذبح ذکران و اناسا و یجعل من یشاء ایتھے بی بی مریم بیٹھی ہیں ایتھے جناب شعیب دیاں بیٹیاں اوتھے ذکر قرآن چاہیا ایتھے ذکر قرآن چاہن لگا ہے یہ ملالہ کو کیا پتا ہے اسلام کی بیٹیاں زمین پہ چلے اللہ قرآن بنا دیتا ہے اسلام کی بیٹی زمین پہ غیر محرم سے بات کرے اللہ قرآن بنا دیتا ہے بڑا باپ شعیب تے پت کوئی نہ ہیاں دیاں بکریاں چار دیاں اللہ شعیب دا نہیں سے دل کردا چکھا لذت ایس بہار دیاں رانا صاحب کل سن والی چکھا لذت ایس بہار دیاں ان کون پوچھے تو کی کردا اے تے مرضیاں رب غفار دیاں تارا اصل عقیدے دیاں بندیاں نے شانہ سنگیاں نے ہردگار دیاں کتے پتر دے مونو کوئی ترسد آئے تو بیٹیاں بیٹیاں چاہ دے میں کتے بیٹیاں دا کوئی چاہ رکھ دا تو منڈیاں دے میڑ پاہ دے میں کتے تیاں پتر نالے مال دور فضل کرم دے میں برسا دے میں تیاں دے وے پت دے وے اس دی رضا کچھ بھی نہ دے وے ان کون کچھ داؤ ہاتھ کھڑے کر کے بولو اے اللہ تے قبضہ کدا ہے لفظ اللہ اونچی اولاد کون دیندا ہے بیٹے کون دیندا ہے اے بیویاں نال منہ بناندے جی آندا جی میں اسلام دا ٹھیکیدار ہوں میں قرآن دا ٹھیکیدار ہوں شرم سے ڈوب مر تمہیں پتہ نہیں ہے تم بیٹا پیدا ہونے والا ہو تم سکول سے کالج سے دفتر سے چھٹی کر لیتے ہو کہ میں نے اپنی بیگم کے پاس رہ اور تمہیں الٹرا ساؤنڈ میں بتا دینا بیٹی پیدا ہونی تو تم کہتے ہو میں نے کام پہ جا رہے ہیں اس لیے ماما آپ کے پاس
اور اگر بیٹا پیدا ہونا ہو تو تم کہتے میں آپ کی خاطر کچھ بھی کرنے کے لیے تیار ہوں، میں ادھر بعد میں مروں گا آپ کے پاس، تم بیوی پہ نہیں مرے، تم بچے پہ مرے ہو، اور اس بیٹے نے تمہیں بڑے ہو کر عزت نہیں بخشنی کیونکہ تم اللہ کی تخلیق کے ساتھ خوش نہیں۔ بیٹی کس نے دی ہے؟ اللہ۔ اتنے بیٹھے ہیں دسن ہاں جدو بیٹی پیدا ہوندی ہے کنے کو فون کر دینے زمان نو مدنی یار تیرے کر پتیجی پیدا ہوئی ہے، زمان میں نو فون کرے مدنی سب تڑ کر پتیجی پیدا ہوئی تا یہ فون کرے، کسے نو فون کر کے کوئی دستا ہی نہیں، کیوں اس کار چو مرگ ہو جاندی سستا جاندیاں نے جناب الٹرا ساؤنڈ کراؤں، بہو آپ کو جوس پلاؤں، آپ کو شربت پلاؤں، آپ کو پانی پلاؤں، آپ کو میں پائنے پر پلاؤں، سارے رستے جوس پلاؤں دیاں جان گیاں۔ جدو اتھو دسے گی نا نرس کہ کر بیٹی پیدا ہونی تے آندیاں منہ تے 12 بجے ہونگے، مورا بھی نہیں پوچھ دیا وہ بولو تے صحیح ہون سسری با کچھ ہونگے، سچی گل ہے نا، حقیقت ہے نا، جو تصویر ہے میں سامنے کر دی ہے، یہی معاشرہ ہے۔ بیوی کے گھر میں بیٹی پیدا ہو تو ہم اس کو کہتے اٹھ کے کام کر، تے منڈا پیدا ہویا ہوئے کوئی گل نہیں مہینہ پا کام والی رکھ لینے، تو منڈا کھڑا منڈا کھڑا۔ یہ ہے تمہارا اصل نقشہ، پھر تمہارا کیسے ذکر قرآن میں آئے؟ اور یہ بیٹوں کے چکر میں تویزوں والوں کے پاس جاتے فلانے کو تویز کرایا منڈا پیدا ہے، ایک تویز والا میرا بیلی ہے وہ تویز کر کے دیندہ ہے بھی منڈا ہوئے گا، تے میں انہوں پوچھا بھی تیرے کنیا دا کوئی بھی نہیں، وہ دا اپنا ایک بھی نہیں، تو لوکن منڈی ہو منڈی۔ میں کہا یار کیسا تو بننا ہے تو لوکن تویز کر کر دینا، اچھا اللہ دی قسم اٹھانا ہے جے تویزان نال منڈے ہوندے تے مخالف دے کار تگلا کانی کوڑی بھی نہیں جمن جمن، تویزان نال منڈے ہوندے۔ میرا ایک بیلی ہے ایتھے میں گیا ہے پکھر تے لئیے تے پکھر دے درمیان ایک بستی ہے، انہوں میں آکھیاں تیرے کنے بچے آندہ 30 بچے تے بابا جی ہٹا کٹا یعنی چنگا سیندہ پھٹ، تے میں انہوں آکھیا بھی نا ہوندے کہنا نا پورے نہیں ہوتے، تے میں نا کٹا پورے ہوندے 30 بچے 2-3 بیویاں 30 بچے، ایک فوت ہویا دے 36 بچے، اب 20 تے ایتھے شیخو پورے چیئے گئے کہتے 12 کہتے 18 کہتے 17 اے ساری دین کی دیئے اور تھے دبئی چک بندہ انہوں سیافی کوے آپ کی کتنے بچے کہندہ 90 93 12 8 96 3 کٹ 8 درجنہ بچے، تے سیافی انہوں آندے آگے کا کیا زین کہتا سینچری ہو جائے تو بڑا خوش ہو، یعنی 100 میرا بچہ ہو 100 والے جناب جی نہیں خوش چلیا اللہ دی شان تے تو خوش نہیں ہوندہ کہ بے نیاز دین تے آوے 93 دیتی ہوندہ ہے نہ دیوے ایک نہیں دیندہ سلیمان دیا 100 بیویاں نے پت بھی کوئی نہیں تھی بھی کوئی نہیں جے دین تے آوے مریم مانگ دی نہیں کواری نو دیتی ہوندہ ہن شیر سنیا جے آندیے کہندہ جبریل بی بی مریم تو رونا میں ملکہ آدمی نائی میں اپنی آیا مینو اللہ کلایا ہے میں دے جمع پتریوں نے آڈر فرمایا ہے آخ دی مریم میں نا اکد کرایا ہے کہ میں جنوں گے بچے تائیں بے ویر میں دل کانی کیتا تے بچہ کتھوں آئے گا آندے بی بی میں نہیں جانتا تو اللہ دے کماں تے ترجم نہ کر جو دین تے آجے اما ہوا دی کھپی پسلی چوں میرے ویرا سن لاؤ بابا آدم دی کھپی پسلی چوں اللہ پاک ہماری بابا آدم نبی دی کھپی پسلی چوں اما ہوا دی شان بنا کے کائنات نو دس دائے کہ میں پیدا کرتے آواں تے ماں دی بھی لوڑ نہیں باپ دی بھی لوڑ نہیں کبھی پسلی چماں ہوا پیدا کرتا تے بابا جی بیٹھ کے آندے نے ماں حاضا
اللہ یہ کیا ہے؟ واٹ از دس؟ یہ کیا ہے؟ اللہ کہتے ہیں آدم تو کیا سی نا اج ساڈے منڈیاں دے گھر چ جی نہیں نا لگدا بڑھیاں کول. مینوں ایک منڈا آندا مولوی جی میرا بڑھی نال گلاں کرن جی نہیں کردا. تے میں کہا پہلو کردا سی؟ کہندا پہلو موبائل تے کرنا سی. میں تیرا پیک چ مک گیا ہن کنیاں کرنیاں جڑی تو بعد چ کرنیاں تو پہلو کر لوں. ہن تو باہر ہی بہنا پھٹیاں سچی گل باہر ہی بہنا چلیا. شادی تو پہلے گلاں کرے گا ذلیل ہوئے گا بعد چوں نواں دی عزت نہیں رہے گی. ساساں دی مینوں پتہ جڑی کہ تو حج تو پہلو گلاں کر کون جی عزت رہندی معاشرے نہیں رہندی. کئی منڈے لگے نے کیسی تے پیسے لائے نے موبائل لے کے دیتا ہے. مدنی صاحب کہڑے پاسے تر پے چلے آؤ میں قرآن چ تانوں سمجھا رہا جے. بی بی مریم بیٹھیاں جبریل کہندے نے بی بی جنہیں بھیجیا ہے او کسے دا محتاج. ہاتھ کھڑے کر کے بول اللہ کسے دا محتاج اللہ نہیں محتاج. تے ساڈے تے تویزاں نے کول بھجے جاندے تویزاں نے بھی لٹن دین. آ کئی بندے بڑے تویزاں تے مان رکھ دے ڈولے نال بنن گے بٹوے پاؤن گے ہیں تویزاں نال بڑی یاری ہے بندیاں دی. آ کئی ہے جمعے چ بھی بیٹھے نے کئیاں کو تویز ہے انہوں نے پوچھ لیا نبی قادلی تویز رکھے آئی مولوی اللہ جاندا ہے جدوں دا بٹوے چ رکھیا نا دولت نہیں مکدی. تے میں کہا ایک تویز خان صاحب نوں چاہیدا ہے پاکستان دے گلے چ رکھن ساڈا قرضہ ہی اتر جائے. جے تویزاں نال برکت پیندی ہے رکھن. چان چھڑ دے موبائل میرا چان اے تے رونا رو نا میرا چان نا میرا چان چھڑ دے موبائل. اے بڑا بڑا آخری لفظ نے پلے بنو. بی بی پاک سامنے باپ رو رہا ہے تے آندی ہے بابا روئے کیوں؟ کہندے نے پتر اکھاں جواب دے گیا ہے تے بکریاں چان والا پتر کوئی نہیں. تے کپڑے دا پلو پکڑیا تے روندے باپ دیاں اکھاں صاف کیتیاں. آندی وے بابا اے رون دی کیڑی لوڑ جے پت نہیں تے کی ہویا اسی پت بن کے وکھا دیاں گیاں. آندی اے اسی بن کے وکھا دیاں گیاں. تے بابا کی کہندا ہے حضرت جناب شعیب نبی آندے پترو کیویں ابا سی بکریاں چارن جاواں گیاں تے بکریاں چار کے پت بن کے وکھاواں گیاں. قرآن آندا قرآن سنو دھیان نال جڑے بی بی پاک گئیاں نے حضرت جناب موسیٰ نبی سامنے نے آخری لفظ پلے بن لو جمعہ دا نچوڑے سامنے کڑے نے تے انہاں دیاں بکریاں بھکھیاں تے تسیاں نے خوں دے وچوں بوکاں کڈیاں پانی پین والیاں نے انہاں وچ پتھر رکھ دیتا ہے بوکا وچ چھوڑ دیتا ہے تے نبی جناب موسیٰ نبی ویکھدے نے ہر دن دا پیدل سفر کیتا ہے کتے پانی لبا تے کتے نہیں لبا کتے پتے کھا کے گزارا کر لیا ہے تے کنویں تے کھڑے نے سامنے بیبیاں کھڑیاں نے بکریاں دیاں جیباں رگڑدیاں ویکھیاں نے آندے نے دکھیے نو سن لو دکھیے دی گل دکھیا جانے تے سکھیے نو کی خبراں. اوہ لوکو گل بڑی وڈی جے بڑے بڑے جملے کہن لگا میں بڑے دنوں دی قیمتی جملے نے سہ جوڑ سنگت دے ویکھے آخر وتھاں پیاں جنہ باجوں چٹنی سی لنگدا او شکلاں یاد نہ رہیاں. عرض کردا جنہ دے ساتھی موت نے کھوئے روندے نے تک تک قبراں. اللہ جاندا ہے آخری جمعے دے الفاظ پلے بن لو اندے نے کلے بھکھے نبی نے فسقالا ہما پانی دا بوکا کڈیا تے انہاں دیاں بکریاں نو پانی پیا کے پوچھیا نی بہنوں جوان بیبیاں دا تے کی کام ہے کی پوچھیا کالا ماں خطبو کو ماں نی بہنوں جوان بیبیاں دا تے کی کام ہے آندیاں کی و ابونا شیخ کبیر ویر سارے مرد میں اسی عورتیں ویر ساڈا کو نیت باپ جو بڑھا ہے تے اسی خوشی نال بکریاں چارن نہیں آئیاں ساڈا بابا بڑھا ہو گیا ہے اسی بابے دی سہارا بن کے بکریاں چارن آئیاں. اور نبی نے عزت نہیں لٹی انہاں دا
نمبر نہیں منگیا, انہاں دا گھر دا ایڈریس نہیں منگیا, پانی پیا نہ پانی منگیا نہ نمبر منگیا نہ دودھ. او ساڈے ورگا ہوندا ہوندا دو بکریاں پھڑاؤ میں دودھ ہی پی لا, مہینے دن دا بھکھا ہے, لیا دو بکریاں میں اتھے دودھ ہی چنگ لواں, بکری بھی نہیں منگی. او دیاں بکریاں نو پانی پیایا ہے تے کنڈی کیدی کھڑکائی ہے, رب انی لما انزلت الیہ من خیر فقیر. آسمان وال وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ. چھیڑو چھاڑو سب جنگل دے شام گڑانو دانے, مینو ہی تو میرے ربا لاوی کتے ٹکانے. حضرت موسیٰ نبی انہاں دیاں بکریاں نو پانی پیایا ہے, پر بولو موبائل دا نمبر منگیا, دوستی کیتی. یہاں سے بات شروع ہوگی. 2 جولائی کا جمعہ میں اسی مرکز میں پڑھاؤں گا. ہر مہینے کا پہلا جمعہ جو ہے نا ادھر ہی میں پڑھاؤں کروں گا انشاءاللہ, شیخو پورا شہر میں سنیاز مرکز میں انشاءاللہ. حضرت عباس صاحب شیخو پوری صاحب نے مجھے حکم دیا کہ آپ نے ادھر ایک جمعہ پڑھانا, تو میں کبھی انکار نہیں کرتا ہوں. کو یہ جمعہ ادھر شہر کا تھا, زید صاحب نے لیا, مگر شیخ صاحب نے کہا ادھر پڑھانا, میں نے کہا ادھر ہی پڑھا دوں گا. تو ابھی جمعے کے فوراً بعد میں نے نکلنا ہے, اس کے فوتگی ہوئی ہے, ادھر پہنچنا ہے. اللہ سے دعا ہے اللہ ہمارا ہونا قبول فرمائے. بیٹھ جائے بیٹھا نیچے بیٹھ جائے. وآخر دعوانا. یہاں سے موضوع شروع ہوگا کہ حضرت شعیب علیہ السلام کی بیٹیاں جب موسیٰ علیہ السلام سے ملی, ادھر سے بات آگے چلے گی. وآخر دعوانا ان الحمدللہ.